وچ ہن سیر ہی نہ اٹھاون۔ مینوں شک پیدا ہو گیا کہ کدھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی روح مبارکہ کفش انصری تو پرواز تے نہیں کر گئی، ایڈا لمبا سجدہ کدھر سجدے وچ حضور دی ڈیتھ تے نہیں ہو گئی، ظاہری طور پردہ تے نہیں کر گئے کملی والے۔ فرماندیاں نے کہ میں پاؤں مبارک دی انگلی چھنگلی نو انج کر کے ہلایا تے حضور نے بھی اپنے جسم نو حرکت دیتی تے حضور نے سجدے وچ سر اٹھایا، سلام پھیر کے کملی والے فرمایا عائشہ جاننی ہے اج دی رات کیڑی ہے؟ عرض کیتی آقا کیڑی رات ہے؟ فرمایا شب برات دی رات ہے تے میں آج رب نال راز و نیاز دیاں گلاں پیا کرنا وا، اپنے رب دی بارگاہ وچ توبہ استغفار پیا کرنا تے معافی پیا منگنا۔ فرمایا میں اپنے رب دی بارگاہ وچ عبادت پیا کرنا۔ نوجوانوں ساڈے کملی والے دو جہاں صلی اللہ علیہ وسلم اگر رب دے نبی ہو کے تے آپ جاگ سکدے نے، اس رات سوندے نہیں تے امتیاں نو بھی درس دے دیتا میں نبی ہو کے نہیں سوندا، تسی امتی ہو کے نہ سمیا جے۔ میں نبی ہو کے نہیں سوندا تے تسی امتی ہو کے نہ سمیا جے۔ دو روایت اور تیسری روایت سنو اس موقع تے، اما جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والے نال دو روایتاں، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جدو شب برات دی رات آندی ہے اللہ دی رحمت پہلے آسمان تے آ جاندی ہے، اللہ دی رحمت پہلے آسمان تے آ جاندی ہے اور آ کے اپنے بندیاں نو واجاں مار دی ہے۔ اللہ دی رحمت آوازاں دیندی ہے کوئی میرے کولو اج دی رات رزق منگن والا؟ ہے کوئی میرے کولو اج دی رات اولاد منگن والا؟ میں انہوں اولاد عطا کراں۔ ہے کوئی اج دی رات میرے کولوں گناہاں دی معافی منگن والا؟ میں او دے گناہ معاف کر دیواں۔ ہے کوئی اج دی رات کوئی میرے نال صلح کرن والا؟ میں او دے نال صلح کراں۔ اللہ دی رحمت پہلے آسمان تے بندیاں نو آوازاں مار دی ہے کوئی اج دی رات اپنی بیماری دی اپنی صحت منگن والا؟ او دی بیماری دور کیتی جائے اور انہوں میں صحت عطا کراں۔ رب دی رحمت بندیاں نو آوازاں مار دیئے، اور میرے نبی نے فرمایا جیڑا بندہ جیڑی بھی نیک دعا کردہ ہے اللہ قبول فرما لیندہ ہے، جیڑی بھی نیک دعا کردہ ہے اللہ قبول فرما لیندہ ہے، انہاں دی دعا نو رد نہیں کردہ۔ پتہ چل گیا جیڑی رات شب برات دی رات آ رہی ہے نا، انہوں عام نہ سمجھیا جے، یہ بڑی ہی خاص رات ہے۔ اور میرے نبی نے فرمایا کہ جیڑا بندہ آدھی گناہاں دی توبہ کرے اللہ دی بارگاہ اللہ انہوں بڑا جلدی معاف کر دیتا ہے، انہوں بڑا جلدی معاف کر دیتا ہے۔ اللہ فرماتا ہے بندیا گناہ کر لئی آجا میری بارگاہ، فرمایا گناہاں دی معافی مانگا میں تینوں معاف کر دیاں گا، میں تینوں معاف کر دیاں گا۔ سبحان اللہ فرماؤ تو میں اللہ دا قرآن پڑھا ہوئی اچھی سبحان اللہ۔ پروردگار نے ارشاد فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم۔ پروردگار نے ارشاد فرمایا ماں راگ دے نینا والے آؤ اپنی زبان فیض ترجمان دے وچوں اعلان فرما دیو، سونے آئے اپنے لب مبارک کھولو ذرا میٹھا میٹھا بولو دینا نو ارشاد فرما دیو۔ عرض کیتی یا اللہ کی حکم کرنا ہے؟ فرمایا انہاں نو آکو اپنی جاناں دے اوتے ظلم کر لین، اگر گناہ دا بوجھ اٹھا لین تے پھر پریشان نہ ہون۔ اللہ فرمایا سونے انہاں نو فرما دیو میری بارگاہ دے اندر آ جان، لا تقنطوا من رحمت اللہ، فرمایا میری رحمت نہ امید نہ آئون، میری رحمت نہ امید نہ آئون۔ فرمایا ان اللہ یغفر الذنوب جمیعا، میں انہاں دے سارے گناہ معاف کر دیاں گا، انہ هو الغفور الرحیم۔ فرمایا اللہ بہت بڑا بخشن والا مہربانیاں فرمان والا رؤوف بھی ہے تے رحیم
भी है। अल्लाह अपने बंदियां नाल बड़ा ही प्यार करने वाला है। नौजवानों रब दसना चाहते अपनी जान के उत्ते जुल्म कर लो, गुनाहां दे पहाड़ भी चुक के मेरी बारगाह के अंदर लैके आओ। सच्चे दिल दे नाल माफी मंगो, मैं तुहानू माफ कर देंगा। सच्चे दिल नाल मेरी बारगाह चो माफी मंगो, मैं तुहानू माफ कर देंगा। इस वास्ते मियां साहब फरमाते ने, जे मैं वेखा ए अमला वल्ले कुछ नहीं मेरे पल्ले, जे वेखा तेरी रहमत वल्ले ते पल्ले बल्ले बल्ले, जे वेखा तेरी रहमत वल्ले ते बल्ले बल्ले बल्ले। अगे मियां साहब फरमाते ने, रहमत दा ए दरिया इलाही हर दम वगदे तेरा, जे एक कतरा बख्शे मैनो ए कम बन जांदा मेरा। जे एक कतरा बख्शे मैनू कम बन जांदा है मेरा। ऊपर वाला सोच कट दे, जे एक कतरा बख्शे मैनू कम बन जांदा है मेरा। अल्लाह फरमाया शबे बरात की रात आ गई आ, फरमाया आजा मेरी बारगाह च बंदिया, आजा लौट के मेरी बारगाह च माफ़ी ते मंग। फरमाया तेनू माफ़ी असी दे देंगे। फरमाया माफ़ी ते मंग साडी बारगाह दे विच। नौजवानों, इमाम हसन मुजतबा रज़ी अल्लाह तआला अन्हु, आपनों किसी ने पूछा हजूर शबे बरात आ गई तो तुसी शबे बरात किवें गुजारते हो? इमाम हसन मुजतबा रज़ी अल्लाह तआला अन्हु इमाम हुसैन दे बड़े भाई ने फरमाया कि शबे बरात आ गई है, मैं इनके 3 हिस्से कर लेना। इस रात के अंदर मैं इबादत दे 3 हिस्से कर लेना। जी किवें 3 हिस्से कर लेंदे हो? आपने फरमाया कि पहला हिस्सा जेड़ा रात का शबे बरात है, मैं उस रात के अंदर पहला हिस्सा आदे नाने ते दरूद पढ़ता होना, क्योंकि अल्लाह फरमाया इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी, बेशक मैं ते मेरे फरिश्ते दरूद भेजने आ। या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा, ईमान वालियो तुसी दरूद भी भेजा करो, दरूद भी पढ़िया करो ते खूब सलाम भी पढ़िया करो। फरमाया जेड़ा पहला हिस्सा कि मैं अपने नाना जान ते दरूद भेजना। अर्ज की हजूर दूसरा हिस्सा? फरमाया जेड़ा रात का दूसरा हिस्सा है मैं नवाफल पढ़ता होना, नफल पढ़ता होना। अर्ज की लजपाला तीसरा हिस्सा? फरमाया तीसरे हिस्से मैं अल्लाह की इबादत करना, ओ इबादत करना जेड़ा इस रात मेरे नबी ने की है, ओ इबादत करना कि जेड़ी इस रात मेरे नबी ने की है। पता चल गया इमाम हसन मुजतबा रज़ी अल्लाह तआला अन्हु आप इबादत करते ने ते उवें ही करते ने जिवें आप दे नाना जान ने की है। पता चल गया इस रात आप दे नाना जान आपने जाग के इबादत की है, तो 2 तरह भी जाग के इबादत करता है। नौजवानों आओ बड़ी प्रीत की गल सुनावा ते मिठी जी गल सुनावा। क़यामत का दिन होएगा ना, तो एक बंदे दियां नेकियां ते बदियां तोलियां जान गियां। जदों नेकियां ते बदियां तुलन गियां, उहदियां जड़ियां बदियां होणगियां ते नेकियां होणगियां, पलड़ा बिल्कुल बराबर हो जाएगा। एक नेकी घटदी होवेगी, अल्लाह फरमाएगा कि बंदिया जा तू एक नेकी लैके आ, एक नेकी लैके आएगा तो तेरी नजात होएगी, असी तेनों जन्नत दे देंगे। एक ही घटदी जा ले आ। नौजवानों एक नेकी लैन दे वास्ते अल्लाह की बारगाह दे अंदरों हुक्म होएगा, एक नेकी लैन वास्ते जाएगा, टुरे टुरे अपनी माँ दे कोलों चला जाएगा, जा के अर्ज करेगा अम्मा एक नेकी दे दे।
اما آکھے گی کہ پترا نفسی نفسی اج تے مینوں اپنی پئی ہوئی ہے، جا کسے ہور دے بوئے دے چلا جاؤ۔ او ٹریا ٹریا اپنے باپ دے کولوں چلا جائے گا، جا کے کہے گا یا بوئے کہ نیکی دے دے، باپ بھی نوجوانوں نیکی نہیں دے گا، نفسی نفسی دی آواز آئے گی۔ ٹریا ٹریا اپنے بھائیاں دے کولوں جائے گا، اتھوں بھی نفسی نفسی دی آواز آئے گی۔ ٹریا ٹریا اپنی بہناں دے کولوں جائے گا، اتھوں بھی نفسی نفسی دی آواز آئے گی۔ ٹریا ٹریا نوجوانوں اپنے یار سجنا بیلیاں دوستاں دے کولوں جائے گا، ایک نیکی دے دیو، اتھوں بھی نفسی نفسی دی آواز آئے گی۔ اللہ فرماندے الا خلاء یومئذ بعضهم لبعض عدو، فرمایا اس دن یار یار دا دشمن بن جائے گا، جگری یار اپنے یار تے سجن دے دشمن بن جان گے۔ اس دن ابو کم نہیں آئے گا، اس دن اماں کم نہیں آئے گی، بہنا دے برا کوئی بھی کم نہیں آئے گا۔ جدو سارے پاسوں انکار ہو جائے گا، ایک کوئی نیکی نہیں دے گا۔ ٹریا ٹریا نوجوانوں اللہ دی بارگاہ جو واپس ٹرن لگے گا، ایک آوازہ بلاندے آئے گا، اے اللہ دے بندے آؤ، پریشان نہ ہو، کی ہویا جے تیرے کول ایک نیکی کٹ دیئے، تیرے کول کٹ دی نیکی ایک میرے نامہ اعمال دے وچ ایک ہی نیکی ہے، ایک نیکی نال رب نے مینوں جنت تے کوئی نہیں دینی، تیری تے تھوڑ دیئے کہ ایک نیکی میری لے لے، جا تو جنت دے اندر چلا جا میری خیر ہے۔ نوجوانوں ایک نیکی لے کے ٹریا اللہ دی بارگاہ وچ جائے گا، عرض کرے گا یا اللہ میں نیکی لے کے آ گیا ہوں۔ اللہ فرمایا تیری ماں نے تینوں نیکی دیتی ہے، عرض کرے گا یا اللہ نہیں، فرمایا تیرے باپ نے دیتی ہے، عرض کی تھی یا اللہ نہیں، فرمایا انہوں جنت دے دیو۔ او نوجوانوں بندہ جدو جنت والے پاسے ٹرے گا، اللہ فرمائے گا بندیا ذرا رک جا، او بندہ رکے گا، اللہ فرمائے گا نیکی کنے دیتی ہے، کہنے لگا یا اللہ فلاں بندے نے نیکی دیتی ہے، میری کٹ دی نیکی ایک سی، ان دے نامہ اعمال وچ نیکی ہے ہی ایک سی۔ اللہ فرمایا انہوں بھی میرے کو لے کے آ، ٹرا جائے گا، اس بندے نے بھی اللہ دی بارگاہ چ لے کے آئے گا۔ اللہ فرمائے گا کائنات دے اندر فرمایا میرے تو بعد سخی کوئی نہیں، میں ساریاں تو سخیاں دا بادشاہ وا، تو میں نو سخاوتاں کر کر کے پیا وکھانا ہے، تو میں نو سخاوتاں کر کر کے پیا وکھانا ہے۔ فرمایا جا تو بھی جنت چلا جا، جا تو بھی جنت چلا۔ سون دا جڑا سوچنا ہے دے وچ لا دے حضرات، وہ آکھے گا بندیا میری کٹ دی ایک تے تیرے نامہ مالچ ہے ہی ایک تے میری تے ایک ہی ہے، ہو سکتا ہے ان دے نال میں جنت نہ جاواں تے تیری کٹ دی ایک تو لے لے، تو جنت تے چلا جا میری خیر ہے۔ اللہ فرمائے گا مینوں سخاوتاں کر کر کے پیا وکھانا، میں تے ویسے ہی سکی ہاں۔ فرمایا جا تم ہی جنت تے چلا جا، جا تم ہی جنت تے چلا جا۔ رحمت دا دریا الہی ہر دم وگدا ہے تیرا، جے ایک قطرہ بخشے سانو کم بن جاندا ہے ساڈا۔ نوجوانوں وہ ایسا دن ہوئے گا، ایسا دن ہوئے گا، تھوڑا جا والیوم کٹا دیو، ایسا دن ہوئے گا کہ جس دن رب اینا بندیاں ہوتے کرم کرے گا، اینا کرم کرے گا، اینا کرم کرے گا کہ شیطان انہوں بھی امید لگ جانی ہے اج میری بھی بخشش ہو جانی ہے۔ اینا کرم ہوئے گا کہ شیطان نو بھی امید لگ جانی بھی اج اسی بھی بخشیاں جانا ہے۔ جتھے شیطان نو اینی امید لگ جانی تے پھر بندیاں تے اللہ کنا کرم فرمائے گا۔ جتھے شیطان نو امید لگ جانی تے بندیاں تے اللہ کنا کرم فرمائے گا۔ نوجوانوں جدو اللہ نے اپنی بارگاہ تے وچوں کڈیا نا شیطان نو، رب نے آدم علیہ السلام نو بنا کے فرمایا میرے آدم نو سجدہ کرو، سارے نے سجدہ کیتا الا ابلیس، ابلیس آکڑ گیا، کہنے لگا کہ میں انہوں سجدہ نہیں کرنا۔ اللہ فرمایا حکم میں دیتا سی، میرے حکم نو تو من کے سجدہ کرنا سی۔ عرض کیتی یا اللہ انا خیر منہ، میں یہ دے نالو بہتر ہاں، میں اگ وچوں بنیا ہے، یہ میرے سامنے مٹی چوں بنیا ہے، اگ بہتر ہوندی ہے، میں کیویں انہوں سجدہ کراں؟ پروردگار نے فرمایا میں حکم کیتا سی میرے آدم نو سجدہ کرو،
تو میرے آدم نو سجدہ کیوں نہیں کیتا؟ عرض کیتی یا اللہ نا خیر میں دے نالو بہتر ہاں، اے میرے نالو گھٹ میں دے نالو افضل ہاں۔ اللہ فرمایا میں حکم کیتا سی میرے آدم نو سجدہ کر، عرض کیتی یا اللہ میں نے نو سجدہ نہیں کرنا۔ اللہ فرمایا فاخرج فإنک رجیم، نکل جا بے ایمانا میری بارگاہ دے وچوں، فاخرج منہا فإنک رجیم، نکل جا مردودہ میری بارگاہ دے وچوں، جا دفاع ہو جاؤ۔ نوجوانوں اللہ انہوں اپنی بارگاہ دے وچوں کٹ دے گا اور انہوں مولت بھی مل جائے گی۔ اللہ دی بارگاہ میں جرد کرے گا یا اللہ لا اقعدن، میں انہاں دے رستے دے اوتے بواں گا، اے مسجد والے پاسے جان کے میں مسجد وچ نہیں جان دیاں گا، اے محفلاں والے پاسے جان کے میں محفلاں وچ نہیں جان دیاں گا۔ یا اللہ انج کر کے عبادت کرن واسطے جان کے میں عبادت نہیں کرن دیاں گا، درباراں والے پاسے جان کے میں درباراں تے بھی نہیں جان دیاں گا، میں تیرے بندیاں نو اغوا کر کے لے جاواں گا، انہاں نو جنت والے رستے تو ہٹا کے دوزخ والے رستے تے لے کے جاواں گا۔ یا اللہ میں انہاں کول پٹھے کم کرا کے دوزخ والے پاسے لے کے جاواں گا، انہاں نو اپنا سجن تے بیلی بنا لواں گا۔ یا اللہ میں مشرق والے پاسوں بھی حملہ کراں گا، مغرب والے پاسوں بھی حملہ کراں گا، اگوں بھی کھلو کے حملہ کراں گا، پچھوں بھی کھلو کے حملہ کراں گا، سجے پاسے آ کے بھی انہاں تے حملہ کراں گا، کھبے پاسے آ کے بھی انہاں تے حملہ کراں گا، تیرے بندیاں نو ورگلا کے دوزخ والے پاسے لے کے جاواں گا۔ اللہ فرمایا ذلیلا یہ چار سیڈاں تو مل لیاں نے، دو سیڈاں تینوں یاد نہیں رہیاں، فرمایا تو چاروں سیڈاں تے میرے بندیاں تے حملہ کرے گا، دو سیڈاں تینوں بھول گئیاں نے، فرمایا وہ دو سیڈاں اے نے، فرمایا میرا بندہ جدو سجدے وچ جائے گا، سجدے وچ جا کے سبحان ربی الاعلی پڑھے گا، فرمایا تھلے جھکے گا، جھک کے مینوں سبحان ربی الاعلی کہہ کے پکارے گا، جدو سجدے وچوں سر چکے گا اتا انج کر کے ہاتھ کر کے دعا کرے گا، فرمایا جب جھک جائے گا تو جا اتا ہاتھ اٹھا کے دعا کرے گا میں سارے گناہ معاف کر دیا۔ فرمایا چار سائڈاں تے تو مل لیاں نے، مشرق مغرب جنوب شمال چار چفیروں میرے بندیاں نو تو ورگ لائیں گا، دو سائڈاں تینوں یاد نہیں نہ رہیاں، فرمایا میرے بندے تھلے ہو کے سجدہ کرنگے، فرمایا اوتا میرے آل ہاتھ اٹھا کے دعا کرنگے میں سارے گناہ معاف کر دیاں گا، سارے گناہ ہی معاف کر دیاں گا۔ اس واسطے سجدے وچ جھک جاؤ۔ نوجوانوں میں تانوں شب برات دی تیاری کرا رہا ہوں، رات آ گئی جے شب برات، اور یہ ایسی رات ہے کہ بندہ جیڑی بھی دعا کرے اللہ قبول فرما لیندہ ہے، جیڑی بھی دعا کرے میرا اللہ ان دی دعا قبول فرما لیندہ ہے۔ کچھ ایسے بندے بھی نہیں کہ جنہ دی اس رات بھی توبہ قبول نہیں ہوئے گی، کنہ بد بخت بد نصیب ہے کہ جدی اس رات بھی توبہ قبول نہ ہوئے۔ انہاں میں ایک تے او بندہ کہ جڑا شرک کردہ ہوئے گا، شرک کرن والے دی اللہ کوئی بھی عبادت قبول نہیں کرے گا جب تک پکی تے سچی توبہ نہ کر لے، جب تک توبہ نصوح نہ کر لے اللہ تعالیٰ کوئی بھی اس دی عبادت قبول نہیں کرے گا۔ اور دوسرا او بندہ جڑا تعلق توڑدا ہوئے گا اللہ ان دی بھی کوئی عبادت قبول نہیں کرے گا۔ اور تیسرا او بندہ جڑا تکبر کرے، ہر ایک نو اپنے آپ تو اللہ سمجھے افضل سمجھے، او بندہ بھی جنت نہیں جائے گا، او دی توبہ بھی قبول نہیں ہوئے گی جب تک اپنی اس عمل تو پکی سچی اللہ دی بارگاہ وچ توبہ نہ کر لے۔ اور میں کتابوں وچ پڑھے او بھی بندہ کہ جڑا شراب پیندہ ہوئے گا ہمیشہ لئی، اور جب تک پکی سچی توبہ نہیں کرے گا اللہ تعالیٰ ان دی توبہ بھی قبول، باقی جنیاں نمازاں روزے جننے بھی نیک عمل کرے جب تک ان دے تو معافی نہیں منگے گا اللہ نے او دی توبہ بھی قبول ہے۔ کئی لوگ سارے شادیاں بیاواں تے فیشن سمجھ کے شراب پیندے نے، فیشن سمجھ کے، اور میں کتاباں وچ پڑھیا کہ جب شراب اتنی دیر تک شراب بندی نہیں جب تک ان دے وچ شیطان پیشاب نہ کر دے وے۔ اج اسی مولا علی دا نام تے لینے ہیں کہ مولا علی یا علی ہم تمہارے ہیں، تے مولا علی فرماندے نے کہ ایک کنواں ہوئے ان دے وچ شراب دا ایک تمکا ڈگ پوے، فرمایا پھر اس خون بند کیتا جائے،
فرمایا پھر اون دے اتنے اچا سارا مینارہ بنایا جائے، مینوں کوئی کہے علی اندے تے کھڑے ہو کے اذان پڑھتے، میں اذان نہیں پڑھاں گا، کیونکہ وہ خوہ دے وچ ایک شراب دا تمکا ڈگے تے جن دے پیٹ دے وچ منہ دا من چلا جائے تے انہوں پھر بھی اللہ دا خوف نہ آوے۔ 4 چیزاں فرمایا ان دی بھی توبہ اللہ قبول نہیں کرے گا۔ اور 5واں وہ بندہ جڑا زانی ہوئے گا، ہمیشہ واسطے زنا اور توبہ نہ کرے، اللہ تعالیٰ ان دی بھی کوئی عبادت قبول ہے۔ 6واں وہ بندہ جڑا والدین دا نافرمان ہوئے گا۔ نوجوانوں، والدین اگر ناراض نے تو عبادت بھی کریں، تیری عبادت رب چولھے وچ پانی ہے۔ 70 دیگاں رب دے راہ وچ صدقہ خیرات کر کے ونڈ دے، رب دے گھر بھی ٹر جا، جے ماپے ناراض نے تے تیری کوئی عبادت بھی قابل قبول ہے۔ اے جڑی منگل نو شب برات آ رہی ہے، اس رات رو رو گریہ زاری کر کے بھی رب دی بارگاہ وچ رو، یا اللہ مینوں معاف کر دے، اللہ نے تینوں ایتھے بھی معاف نہیں کرنا۔ میں آخر تو ایک گل تانوں سناواں گا، لیکن ایتھے ایک گل سنو۔ والدین، اللہ فرماندا ہے میں تیری عبادت چولھے وچ پانی ہے، فرمایا چٹی داڑھی والا بابا راضی کر لے، سفید والا والی ماں راضی کر لے، میرے گھر نہ بھی آویں میں تینوں اوتھے ہی معاف کر دیاں۔ ایک بندہ کعبہ شریف دا طواف پیا کرے، بڈھی ماں نو انہیں اپنے موڈیاں تے چکیا تے بڈھی ماں نو موڈے تے چک کے تے کعبے دا طواف پیا کرے۔ نوجوانوں ماں ضعیف ماں نو چک کے کعبے دا طواف پیا کرے، ایک چکر آیا، پھر دوسرا چکر آیا، پھر تیسرا چکر آیا، اس طریقے صفا مروہ دی سائی کرے نالے مقام ابراہیم دے ہوتے نفل بڑے نوجوانوں 7 اپنی مانوں اپنے موڑیاں دے ہوتے چوکے کرائے۔ ایک دن نوجوانوں اج کر کے طواف کر رہے آؤ، اپنی مانوں موڑیاں دے اٹھا کے طواف کر رہے آؤ۔ راس المفسرین حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ ہی کعبہ شریف دا طواف کر رہے، اے بندہ قریب ہو کے کہنے لگا حضور دے پیارے صحابی دے پیارے غلام، میں اپنی ماں نو 7 موڑیاں تے چوکے کرائے نے، میری عبادت اللہ دی بارگاہ وچ قبول ہوئی ہے کہ کوئی نہیں؟ کیا میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے کہ کوئی نہیں؟ 7 اپنی ماں نو موڑیاں تے چوکے کرائے نے، اپنی ماں دا حق ادا کیتا ہے کہ کوئی نہیں؟ حضرت سیدنا عبداللہ ابن عباس نے فرمایا نوجوانا تو آنے میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے، جیڑی رات تیری ماں نے تینوں جنم دیتا سی، تینوں جمن لگیا، تیری ماں نے ایک تکلیف دا جھٹکا برداشت کیتا سی، اجے تے اس ایک تکلیف دے جھٹکے دا حق بھی ادا نہیں کر سکیا۔ جیڑی رات تیری ماں نے تینوں جنم دیتا سی نہیں تے تکلیف دا ایک جھٹکا لیا سی، تینوں جمن لگیا، تو آنا میں 7 اج ماں نو موڑیاں تے چک کے کرائے نے تے حق ادا کر دیتا ہے، اس ایک کڑی دا حق تو ادا نہیں کر سکیا جڑا تینوں جمن لگیا تیری ماں نے تکلیف دا ایک جھٹکا لیا سی۔ نوجوانوں شب برات تو پہلا اے میسج کر دے ہو نا، کئی عادتن کر دیندے نے جی شب برات آ رہی مجھے معاف کر دو، جو غلطی ہوئی کئی رسمہ نہیں کر دیندے نے، کئی عادت انج معافی نہیں ہونی۔ اگر سچے دل نال، بلکہ صوفیاء فرماندے نے، بزرگ فرماندے نے کہ جدے نال ناراضگی ہے وہ دے بوئے تے چل کے جا، انہوں کہے یار شب برات آ رہی ہے تے بڑی قسمت تے نصیباں لی رات آ رہی، یار اس رات رب دے دروازے کھل جانے نے، اینی منگائی ہے یار، اینی منگائی تے مینوں معاف کر دے، ان دے بوئے تے ٹر کے جا، رسمن تے عادتن کم نہ کر، ان دے کول ٹر کے جا، جن قدم صلح واسطے ٹر کے جائے گا اللہ درجے بلند کر دے گا۔ جے بھائی ناراض ہے تو انہوں جا کے منا، جے بہن ناراض ہے تو ان دے بوئے تے جا، یار سجن بیلی ناراض نے تو انہوں دے بوئے تے ٹر کے جا، جے سفید والاں والی ماں ناراض ہے تو دے بوئے تے جا، امی اللہ واسطے معاف کر دے، جے تو ناراض ہوئے ہو تو میری تے بخشش ہی نہیں ہونی، جے تیرا ابا ناراض ہے تو ان دے کول جا کے معافی مانگ، پھر شب برات دی رات نو نفل پڑھ، پھر عبادت کر، پھر رب کول جو منگے رب دے خزانے انج کر کے تینوں آوازاں مار دے ہونگے، جو منگے گا میرا اللہ تینوں عطا فرما دے گا۔ فرمایا تو کیا نا میں ماں دا حق ادا کر دیتا ہے، تینوں جمن لگیا جیڑی تکلیف دا ایک جھٹکا تیری ماں نے لیا سی تو تے ان دا حق بھی ادا نہیں کر سکیا۔ پتہ چل گیا نوجوانوں جب تک ماپے بندے نو معاف نہ کرن اتنی دیر تک بندے نے اتنی دیر تک معافی کدھروں نہیں ملنی۔ اور بالخصوص اے جڑے 40 سال تو لنگ گئے ہو،
ਤੁਹਾਨੂੰ ਮੈਸੇਜ ਆ ਗਿਆ ਕਿ ਪਿੱਛੇ ਉਮਰ ਬਿਲਕੁਲ ਥੋੜੀ ਆ, ਹੁਣ ਕੁਝ ਕਰ ਲੈ ਬੰਦਿਆ। ਕੁਝ ਹਜ਼ਰਤ ਨੂਹ अलैहिस्सलाम ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਇੱਕ ਬੀਬੀ ਆਈ, ਆ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਨਬੀ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਰੱਬ ਪੁੱਤਰ ਦਿੰਦਾ ਹੈ ਤੇ ਛੋਟੀ ਥੋੜੀ ਉਮਰ 'ਚ ਹੀ ਫੌਤ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਤੇ ਦੁਆ ਕਰੋ ਰੱਬ ਲੰਮੀਆਂ ਉਮਰਾਂ ਵਾਲੇ ਪੁੱਤਰ ਦੇਣ। ਫਰਮਾਇਆ ਬੀਬੀ ਤੇਰੇ ਕੋਲ ਪੁੱਤਰ ਨਹੀਂ? ਕਹਿੰਦੀ ਹੈ ਨੇ, ਲੇਕਿਨ 100-200 ਸਾਲ ਉਮਰ ਹੁੰਦੀ ਤੇ ਫੌਤ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਤੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ 100-200 ਸਾਲ ਥੋੜੇ ਨੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਕੋਈ 1000 ਸਾਲ ਤੇ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਨਾ, ਜੋ ਵਕਤ ਉਦੋਂ ਉਮਰਾਂ ਲੰਮੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸਨ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਉਮਰਾਂ ਤੇ ਲੰਮੀਆਂ, ਕੁਝ ਕਿਸੇ ਦੀ 8 ਸਾਲ ਕਿਸੇ ਦੀ 1000 ਸਾਲ। ਹਜ਼ਰਤ ਨੂਹ अलैहिस्सलाम ਦੀ 1800 ਸਾਲ ਉਮਰ ਸੀ। हज़रत नूह अलैहिस्सलाम ने फरमाया बीबी मेरे तो बाद एक नबी आवेगा, ਉਹਦੀ उम्मत होवेगी, ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੱਬ ਕਿਸੇ ਦੀ 70 ਸਾਲ ਉਮਰ ਹੋਵੇਗੀ, ਕਿਸੇ ਦੀ 40 ਸਾਲ ਹੋਵੇਗੀ, ਕਿਸੇ ਦੀ 50 ਸਾਲ ਹੋਵੇਗੀ, ਕੋਈ ਹੋਵੇਗਾ ਜਿਹੜਾ 90 ਸਾਲ ਦਾ ਹੋਵੇਗਾ। ਤੇ ਬੀਬੀ ਕਹਿਣ ਲੱਗੀ ਆ ਅੱਲਾ ਇੰਨੀਆਂ ਥੋੜੀਆਂ ਉਮਰਾਂ ਹੋਣਗੀਆਂ? आपने फरमाया जी। कहने लगी नबी अल्लाह फिर उन्होंने महल्लात मकान नहीं बनाने? हज़रत नूह अलैहिस्सलाम ने फरमाया अम्मा एडे सोहने महल माड़ियाँ तो एडे सोहने मकान बनाएंगे, तू वेखेंगी तो तेनू हैरान रह जाएगी, एडे सोहने महल बनाएंगे। अच्छा हैरान रह गई। कहने लगी नबी अल्लाह अगर मैनू रब इन्नी उम्र देवे ना 70 साल या 80 साल या 60 साल, तो मैं एक सजदे विच ही सारी उम्र गुजार देवां, एक सजदे विच ही सारी उम्र गुजार देवां। नौजवानों जो 40 साल तो जोड़ा बंदा लंघ गया अजे भी उन्होंने मस्जिद आने की तौफीक नहीं ना हो रही, वो समझे कि मेरे नाल मेरा रब नाराज़ है। अल्लाह के बंदे कित्थों जाके मुड़ना जे, मुड़ आओ वापस। शबे बरात आ गई जे, आके रब की बारगाह दे विच माफ़ी मंग लो। इस वास्ते मियाँ साहब फरमांदे ने हड्डियां कंबन बई हड्डियां कंबन ते गोडे खड़े कने ते उठ के आई लग तेरा अजे भी बदियों बाज नया रब ने जिन्हों तौफीक दी है जिंदी 70 साल 80 साल उम्र हो जाए। और नौजवानों एक नौजवान है जिंदी उम्र है 18-19 साल या 20 साल, नौजवानों उन्होंने कोई बंदा कहे तू नमाज पढ़िया कर, तू दाढ़ी रख ले, वो कहता नौजवानों अगो जवाब ये देंदा अजे तो मेरी शादी होनी है, शादी हो ले जदों मैं 50 साल टप जावांगा फिर मस्जिद का नमाजी बन जावांगा। ये शैतान दे झूठे दारे ने, शैतान तुहानू वरगला के दोज़ख वाले पासे लैके जाना चाहता है। अज जेड़ा नौजवान दी 20 साल उम्र है वो कहते मैं नेकियां कर लवांगा, जे 70-80 साल 90 साल में पहुंचना है। जिंदी नौजवानों 25 साल की उम्र है उन्होंने भी अजे कोई मरन का कोई अंदाजा कोई नहीं, कहता अजे मैं तो जीना है 12 साल, अजे तो मैं नौजवान हाँ। और नौजवानों के बजुर्गों ये जी ऐसी उम्र है ना कोई बुढ़ा वेखदी है ना नौजवान वेखदी है, एक ना एक दिन अल्लाह की बारगाह के अंदर टुर के जाना है। इत्थे 18 साल के नौजवान टुरदे वेखे ने, बुढ़ा बाप उन्होंने अपने मोढियां ते चुक के लैके जाता है। मैं बड़े इंज दे बंदे वेखे ने जिन्होंने आंदा हुंदा सा यार नमाज पढ़िया कर, वो आंदे सन नक्शबंदी कल असी नमाज शुरू करांगे, असी अगले साल रोजा रखना शुरू कर देवांगे, जाओ जाके कदे कब्रिस्तान का चक्कर ला के आवो। इंज दे तुहानू बड़े नजर आएंगे जेड़े आंदे आंदे मर गए, कल नमाज पढ़ांगे अगले साल रोजा रखना शुरू करांगे। ऐसे तुहानू बंदे बड़े नजर आएंगे जेड़े इंज दियां गल्लां करदे हुंदे सन। मियां साहब फरमांदे ने सुबह होई सुबह होई सुबह होई ते पंछी गरा नू आए, पर ओ नहीं आउंदे
شام ہوندی تے پنچھی صبح نکلتے ہیں تے شامی گھر آ جاندے نے، پر جیدہ ایک باری گھروں چلا جائے فوت ہو جائے وہ دوبارہ مڑ کے واپس نہیں آندا۔ نوجوانوں مر جانا ہے، ہزارہ من مٹی دے تھلے آ جانا ہے۔ اس واسطے یہ زندگی دا کوئی پتہ نہیں، ذہن چو کٹ دیو کہ اجے تے میں 20 سال دا منڈا، اجے تے میں 25 سال دا منڈا، اجے تے میری شادی ہونی ہے۔ زندگی دا کوئی پتہ نہیں شادی ہوئے یا نہ ہوئے، زندگی دا کوئی پتہ نہیں بڑھا ہوئے یا نہ ہوئے، تے جڑے 40 سال تو ٹپ گئے زندگی دا کوئی پتہ نہیں۔ رات آ گئی جے شب برات، رب دی بارگاہ وچ رج رج کے رو تے گناہاں دی معافی منگو۔ گناہاں دی معافی منگنا ساڈا کام ہے، میرا رب بخشش فرما دے گا۔ تے شیطان جو کو نوجوان نماز پڑھنے لگ پہ تے شیطان آ جاندہ ہے، اوہ اجے تو نوجوان ہے، تے تایا بھی آندہ ہے میرا پتر ببر شیر ہے، اجے تے 25 سال ہے، اجے تے 20 سال ہے، اجے تے انہیں کوئی 70-80 سال میں پہنچنے نے، بڑے بڑے کارنامے بکھانے نے۔ میاں صاحب فرماندے نے شیطان دے جھوٹے لارے نے، انہاں دے پیچھے نہ لگ جائیں۔ میاں صاحب فرماندے نے جیویں جیویں اے جھوٹا لارا موت کھڑی سارے ہوتے او تیرے نالوں لکھاں سونے اس مٹی وچ رن سوتے۔ کدے قبرستان دا گیڑا لا کے آ نوجوانوں، کدے جاویں نا جا کے کسی نہر دے پل تے بہ تے جڑا پانی ادھر نو جا رہا ہے انہوں ویکھیں، وہ پرت کے واپس ادھر نہیں جائے گا، ادھر ہی جائے گا، ادھر ہی جائے گا۔ انجی تیری سانساں دی مالا چل دی پئی ہے، جو سانس تینوں آ گیا ہے انہیں مڑ کے دوبارہ واپس نہیں آنا۔ بس اے ہی جو دن لنگ گیا ہے وہ مڑ کے واپس نہیں آنا، جو سانس گزر گئی ہے انہیں مڑ کے واپس نہیں آنا۔ سلطان بہو فرما دے نے جو دم غافل سو دم کافر، سانو مرشد اے پڑھایا ہو، رب دی یاد تو غفلت نہ کرو بلکہ اس سے رب دی بارگاہ وچ چکو۔ وہ ایسی نا بلخ دا بادشاہ حضرت ابراہیم بن ادہم رضی اللہ تعالیٰ عنہ، عصر دی نماز دا ٹائم ہے تے شکار کھیلن واسطے بادشاہ باہر گیا تے نوکرانی نے انج کر کے صفائی کیتی تے جدو بادشاہ دا مخملی جڑا بستر ہے جدو او دی صفائی کیتی تے ان دے دل چ خیال آیا کہ بادشاہ تے لیٹ دا ہوئے گا تے انہوں کننا سکون آندا ہوئے گا، تے ہوئے میں بھی 2 گھڑیاں لیٹ کے ویکھاں بادشاہ نو کننا سکون آندا ہے، میں ویکھاں کننا کو سکون لیندا ہے بادشاہ۔ لیٹ گئی۔ نوجوانوں جدو شکار کر کے بادشاہ حضرت ابراہیم بن ادہم واپس آئے، ویکھیا نوکرانی بستر تے لیٹی ہے، اپنے وزیر نو بلایا، بلا کے کہنے لگا نو سوتی نو انج کر کے گھوڑے مار۔ وزیر نے سوتی نو گھوڑے مارنے شروع کر دیتے۔ نوجوانوں نوکرانی اٹھ کے رو رہی، چیخا مار کے رو رہی، گریا زاری کی دی جاری، لیکن گھوڑے پہ پیندے نے۔ اچانک گھوڑے بجدیاں نوکرانی دا ہاسا نکل گیا، نوکرانی ہسی جا رہی۔ بادشاہ کہنے لگا تو میری نوکرانی اچانک رو رہی سے، روندیا روندیا اچانک ہسن لگ پئی ہے، تینوں ہاسا کیوں آیا ہے؟ بادشاہ نے جدو اینی گل پوچھی نوکرانی کہنے لگی وے بادشاہ واہ مینوں اس واسطے رونی مینوں تکلیف ہوندی سی جدو گھوڑا وجدا سی، اس واسطے ہسیاں میں تے چند گھڑیاں اس مخملی لوا بستر تے لیٹی اینی تکلیف برداشت کیتی ہے۔ وے بادشاہ وا تیرا کی اشر ہوئے گا جنہیں ساری زندگی اس بستر تے گزار دیتی، تیرا کی اشر ہوئے گا جنہیں ساری زندگی اس بستر تے گزار دیتی۔ نوجوانوں رات دا ٹائم ہویا، ایتھے عشق دی چوٹ لگی کہ بی بی گل کیڑی کر گئی۔ رات دا ٹائم ہویا تے پھر ستا اپنے بستر دے ہوتے، اچانک چھت دے ہوتے کسے دے چلن دی آواز آئی۔ بادشاہ کہنے لگا وزیر نو پتہ کرو چھت دے ہوتے کون ہے؟ جی کون ہو تسی؟ ساڑھے جی اونٹ گواچ گئے نے تے اسی اونٹ پہ تلاش کرنے ہیں۔
یہ بادشاہ جی کسی دے اونٹ گواچ گئے نے تو اونٹ پہ تلاش کرتے ہیں. انہیں کہا انہوں نے کو کدے اونٹ بھی چھتاں تو لبے. وزیر نے کہا وہ پاگلو کدے اونٹ چھتاں تو لبے. تو انہوں نے کہا بادشاہ نو جا کے کہو جے اونٹ چھتاں تو نہیں لبدے تے یہو جے بستر دے اوتے پین نال رب بھی نہیں لبدا. رب بھی نہیں ملدا یہو جے بستر دے اوتے پین دے نال. پھر عشق دی چوٹ لگی. جدو دن چڑھیا تے اپنی سلطنت اپنی بادشاہت اپنے مسند تے بیٹھا ساری رعایا سامنے وزیر مشیر. کچھ دیر گزرا کچہری نو ایک آن والا آیا درویش پیچھے کھڑا ہو کے پھٹے پرانے کپڑے تے کھڑا ہو کے کہنے لگا بادشاہ جی یہ مسافر خانہ ہے. بادشاہ کہنے لگا کیڑیاں گلاں کرنا ہے ساڈا دربار ہے شاہی دربار ہے یہ مسافر خانہ نہیں. کہنے لگا نہیں یہ مسافر خانہ ہے. بادشاہ کہنے لگا انہوں سزا دیو. کہنے لگا سزا بادشاہ بعد دمی پہلے یہ دس تیرے تو پہلا کون سی. کہنے لگا جی میرا باپ. اودے تو پہلا کون سی. بادشاہ ابراہیم بن ادم کہنے لگا میرا دادا. اودے تو پہلا کون سی. میرا پردادا. اودے تو پہلا کون سی. میرا لکڑ دادا. گندا گیا. کہنے لگا بادشاہ جدو واری واری سارے ٹور گئے نے تے مسافر خانہ ہی ہے اور کی ہے. مسافر خانہ ہی ہے اور کی ہے جدو واری واری آ کے تے سارے گزر گئے نے. اس واسطے میاں صاحب رحمت اللہ علیہ آپ فرما دینے اے دنیا ایک چکی یارو تے اسی تسی سب جانا او کیا راجے کیا رانے. نوجوانوں بادشاہوں پھر اتھے چوٹ لگی. انہیں اپنا شاہی لباس اتار دیتا. شاہی لباس اتار کے جا کے دریا دے کنڈے دی ہوتے انہیں ککھاں دی کلی بنا لئی. ککھاں دی کلی بنا کے اللہ اللہ کرن لگ پیا. کہنے لگا اے ساری بادشاہ تواڈے حوالے میں بادشاہی کرنی بھی کی ہے. جا کے کلی بنا کے اللہ اللہ کیتی جا رہا عبادت کیتی جا رہا. پچھو وزیر بادشاہ بن گیا. کچھ عرصہ گزرا اے جڑا وزیر بادشاہ بنیا انہیں اپنے وزیر لے سیر کرن واسطے دریا تے چلا گیا. ویکھیا ابراہیم بن ادم جڑا سابقہ بادشاہ سی انہیں فقیراں والا لباس پایا ہے. انج کر کے دریا دے کنڈے تے بہ کے مچھلیاں پیا پکڑدا ہے. وزیر جا کے کہنے لگا بادشاہ وا دس اے زندگی چنگی ہے یا او زندگی چنگی سی. کہنے لگا زندگی تے اے ہی چنگی ہے. کہنے لگا بادشاہ وا او کیویں. حضرت ابراہیم بن ادم جنہیں فقیرانہ لباس پایا آپ نے انج کر کے سوئی دریا دے وچ سٹی. سٹ کے دریاواں دیاں مچھلیاں نو حکم دیتا اے دریا دیو مچھلیو میری سوئی لے کے آو. کوئی سوئی سونے دی لے کے آوے سوئی. کوئی مچھلی سونے دی سوئی لے کے آوے. کوئی مچھلی چاندی دی سوئی لے کے آوے. کوئی مچھلی ہیرے تے جواہرات لگے ہوئے جنہوں نے او سوئی لے کے آوے. بادشاہ نے فرمایا سونے دیاں سوئیاں تے ساریاں پچھے چھڑے آیا وا. مینوں سونے دیاں سوئیاں دی ضرورت کوئی نہیں. جڑی میری سوئی ہے او ہی لے آ کے دیو. ایک سوئی نوجوانوں ایک مچھلی نے سر کڑیا تے او ہی سوئی لے کے آئی جڑی اس فقیر نے وچ سٹی ہے. جدو اپنی سوئی پکڑ کے حضرت ابراہیم بن ادم نے فرمایا لگ گیا ہی پتا اس بادشاہ نالوں اے بادشاہی چنگی ہے. میرا حکم پہلے بندیاں تے چلدا سی ہن دریاواں وچ رہن والیاں مچھلیاں تے بھی حکم پیا چلدا. ہن دریاواں وچ رہن والیاں مچھلیاں تے بھی میرا حکم پیا چلدا ہے. دس اے چنگی کہ او چنگی ہے. کہنے لگا بادشاہ وا چنگی زندگی تے اے ہی ہے. نوجوانوں رات آ گئی جے شب برات دی رات. حضرت عیسیٰ علیہ السلام گزرے نا ایک پہاڑ دے کولوں تے پتھر ویکھیا وچوں ایک بابا نمودار ہویا. حضرت عیسیٰ علیہ السلام حیران رہ گئے. عرض کیتی یا اللہ کنا ہی نیک کنا ہی چنگا بابا ہے جڑا پتھر دے وچ. آپ نے فرمایا کنا کو عرصہ ہو گئے عبادت کردیاں. کہنے لگا جی نبی اللہ مینوں ایتھے ہو گئے 400 سال
میں بند پتھر وچ اللہ دی عبادت پیا کرنا کنا عرصہ بولے جے سبحان اللہ 400 سال ہو گئے میں عبادت پیا کرنا حضرت عیسیٰ علیہ السلام آدھے نے واہ مولا تیریاں قدرتاں 400 سال کنا نیک بندہ ہے اللہ فرمایا عیسیٰ تعجب نہ کر یہ 400 سال بند پتھر وچ نے عبادت کیتی یہ میرا یار آخری آ لین دے انہوں امت دیاں گا تے امت انہوں شب برات دی رات دیاں گا جیڑا میرے محبوب دا امتی شب برات دی رات نو 2 نفل پڑے گا او دے 2 نفل ان دی 400 سال عبادت دے نالوں افضل 400 سال دی عبادت نالوں افضل ہون گے تے اے جڑے والدین دے نافرمان ہو ماپیاں نو راضی کر لو ورنہ کچھ حاصل نہیں جی ہونا نام تسی سنے خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ اچھی فرماؤ سبحان اللہ ایسی پروگرامہ تے جانے تے سانو لوکی سفارش کر دینے واقعہ سنا کے جائے میں تو سنان لگیا 2-4 منٹ رات توجہ فرماؤ حضرت خواجہ اویس کرنی ماں نو دبا رہے اے ویکھے آجے جنہ ماں تے باپ دی خدمت کی تھی رب نے مقام کی دیتے نے ماں نو دبا رہے تے عشق پورے عروج دے ہوتے عرض کی تھی اماں اچار پینڈے جاندیاں لگ دی تے 4 آندیاں لگ دی جے اجازت دے میں تے یار نو نہ ملے آواں ماں نے فرمایا وے پترا میں تے نبی نہیں ہاں میں تے انی ہاں میں تے اٹھ کے پانی بھی نہیں خود پا کے پی سکتی روٹی نہیں کھا سکتی تو چلا گیا تو میری خدمت کون کرے گا اماں مہربانی جدو ویکھیا ماں نے اجازت نہیں دینی تو ٹھنڈے ہو کے لے کے ماں نو مٹھی پری جا رہا ہے ماں دے دل چاہی میرا پتر دا اج عشق پورے عروج تے فرمایا پترا ٹر جا یار مل پوے نا تے مدینے میرے لئے جے مدینے باہر گئے تے جلدی واپس آ جائیں ہن اسی جانا ہوئے نا پیراں کولوں تے پھل چک کے باپ کہہ ہی دے پتر میں تو ساری رات کھنگدا رہتا مینوں کوئی سیرپ لے آ کے دے ماں کہہ دے پتر مینوں دوائی لے آ کے دے اوے اماں تو تے مینوں پیراں تو جان نو ڈکنی ہے میں بھی شیر ربانی دا غلام ہاں پیراں کولو جانا چاہیے لیکن جڑے گھر بیٹھے نے پہلے انہاں دا خیال کر لے پیراں دی شان کاٹے امام الانبیاء دا مقام اعلی ہے حضور سارے نبیاں دے سلطان نے حضور دا ظاہری دور 30 سال پایا ہے تو خواجہ اویس کرنی حضور دی بارگاہ چ نہیں گئے ماں دی خدمت کر دے رہے ماں نے سینے نہ لا کے فرمایا پترا چلا جا یار مل پہ تے مل لینے تے جلدی واپس آ جائیں نوجوانوں خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ کو اجازت لے کے سندھ ٹورے مدینہ شریف جا رہے جلدیاں مدینہ شریف دے درو دیوار نظر آ گئے نوجوانوں عاشق نے جوڑے پیچھے لا دیتے جوڑے پیچھے لا کے مدینہ شریف دے درو دیوار چمدے نے مدینہ شریف دے چھوٹے چھوٹے بچے وے کے چلے گئے جتھے مدری بچے کھیل دینے بچیاں نو اٹھایا اٹھا کے کدے ہاتھ چمدے نے کدے بچیاں دے پیر چمدے نے کدے بچیاں دے ہاتھ چمدے نے نالے پوچھ دینے بچیو میرا یار کتھے وے میرے یار دا آستانہ کتھے وے بچے آدھنے بابا یو یار دا آستانہ نظر آ رہے آؤ حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ نو مدینہ شریف دی مٹی چک دینے نالے چم دینے نالے اکھاؤں دے نالے لاندے نے میرے بابا بلے شادی دے روئی تڑپ گئی آپ فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دے کمیں نائلہ ویکھدا نا کلا ویکھدا جتھے چاہوے جھکا دے وے عاشق دا سارے نائے کعبہ تے نا کربلا ویکھدا نوجوانوں خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ نو ٹورے ٹورے حضور دے در دولت چلے گئے جا کے دروازے نو دستک دی تھی اندرو آواز آئی کانے عرض کی دی اماں کچھ ہوا دے دسا میں فلا آیا فرمائے بے تیرا کوئی ناوی ہوئے گا عرض کی دی اماں میں غریب الوطن مسافر اویس آیا ذرا نبی نو باور بھیجو مدتا بعد وقت ملیا یار نو ملنے آیا نوجوانوں کلیجہ پھٹ جاندہ اندرو آواز آئی وے اویس نبی دے گھر کوئی نہیں
چند گھڑیاں ٹھہر جاؤ عاشقو مدت بعد ٹائم ملے لیکن نبی نال ملاقات نہ ہوئے عاشق دے دل تے کھی بند دی خواجہ یو ویسے کرنی دیاں چیخاں نکل گئیاں اما عائشہ فرمائے ویس اڈیک لے یار دا انتظار کر حضور تے مدینے دوبار گئے نے ویسیاں دنے اما کیویں اڈیکا پیچھے بڑی ماں پہ اڈیک دیئے عرض کردے نے اما ذرا دروازہ کھولو میں جاندی واری یار دا ویڑا ویکھ جاواں جاندی واری یار دا مصلی ویکھ جاواں اما جی نے دروازہ کھولیا تے پردے دے پیچھے ہو گئیاں خواجہ یویس کرنی کدے یار دا مصلی ویکھ کے روندے نے کدے یار دی چٹائی ویکھ کے روندے نے کدے حضور دا ویڑا ویکھ کے روندے نے روندیاں روندیاں باہر آ گئے ہاتھ بن کے عرض کی دی اما جدو کملی والا آیا وے ہاتھ بن کے آکھیا جے سونے آؤ قیامت والے دہاڑے جتھے عاشقاں دی گنتی کرو ایک اپنے عاشق کو ویسے کرنی دی بھی گنتی کر لیا جے اینی گل کر کے نوجوانوں خواجہ یو ویسے کرنی مدینہ شریف دی جو دوبارے آ گئے ادھر کملی والے آ گئے میرے نبی نو ویس دیاں خوشبوئیں آئیاں کملی والے فرمایا صحابہ میرے یار ویس نو تلاش کر کے لے آؤ نوجوانوں صحابہ دیاں دے دوڑا لگ گئیاں پر صحابہ بھی واپس آ گئے کملی والے مسجد ویسے کرنی دی نا دی محفل سجا کے بہ گئے ویسے کرنی دے نا دی محفل سجا کے بہ گئے ویس دی اے بھی شان اے بھی شان اے بھی شان ادھر ویسے کرنی گھر پہنچ گئے جا کے ماں نے پتر نو سینے نہ لایا فرمائے وے پترا نبی نو ملے آیا عرض کی دی اما نبی ملیا کوئی نہیں پتہ نہیں میں تے روندے ہی مر جانا میرے نصیب ہی جدے نبی ملیا کوئی نہیں ماں نے فرمائے وے پترا نارو سارا جگ نبی دیاں گلاں کردا ہے ماں دی خدمت دا صدقہ نبی تیریاں ہی گلاں کریا کرے سارا جگ بس سارا جگ نبی دیاں گلاں کردا ہے تے نبی تیریاں ہی گلاں کریا کرے گا پتہ چل گیا رات آ گئی جے شب برات دی روٹھے ماں باپ نو منا لو پینا پراواں نو منا لو رب دی بارگاہ وچ گڑ گڑا کے منگو جو منگو گے اللہ دے دے گا